میرے اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین و ملت الشام رضا بریلوی رحمت اللہ علیہ دی عمر 4.5 سال سی. آپ بریلی دے شہر اندر سن, کچھ طائفاں جا رہی ہیں سن نچن والیاں گان والیاں. اعلیٰ حضرت عظیم البرکت صرف نا ہی احمد رضا نہیں سی, سر دے بال تو لے کے پیر دے ناخن تک میرے مصطفیٰ دی رضا ہی رضا سی. اینو اصل کہندے نے احمد رضا. توجہ میرے ال کرے جے نوجوانوں, وہ بھی تے بچہ سی نا جڑا بریلی دے بازار وچ کھیلدا سی. آج تسی بھی بیٹے ہو, میرے بچے ہو, کدے غور تے کرو نا کیسا بچہ سی. اللہ اکبر کبیرہ. جسے وہ طائفہ نو ویکھے نہ آندیاں, اعلیٰ حضرت عظیم البرکت نے اپنا جبہ مبارک, اپنی قمیض مبارک جڑی لمبی پہن دے ہوندے سن, اس نے اٹھا کے اپنی آنکھاں تے رکھیا, پھر اپنے ہاتھ مبارک تے رکھ لے. انہاں طائفوں میں ایک عورت کہنے لگی, یہ کیسا بچہ ہے جس نے اپنے سطر دا خیال نہیں رکھیا, اکھاں نو ڈھانپ لیا ہے. اعلیٰ حضرت عظیم البرکت یہ عمر 4.5 سال ہے. توجہ کرے جی حضرات دی وقار. اللہ اکبر کبیرہ. حمدن کثیرن کثیرن کثیرہ. جس نے اس عمر وچ مصطفیٰ دی غلامی دا حق ادا کر دیتا ہے, وہ جوانی وچ کیسا غلام ہوئے گا, وہ اپنے شباب جوانی وچ کیسا غلام ہوئے گا. پھر وہ اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین و ملت جدو 21 سال دی عمر وچ جا کے سید آل رسول دے بیعت ہوئے, جدو پہلی دفعہ اپنے پیر دے ہاتھ میں جا کے ہاتھ دیتا, پیر نے اسے ویلے خلافت دے دیتی. 15 سال دے 10 سال دے مریدین نے اعتراض کر دیتا, اے سید آل رسول سمجھ نہیں آئی تو سید نوجوان نو خلافت کیوں دے دیتی ہے, پہلے دن آیا پہلے لمحے خلافت کیوں دے دیتی ہے. سید آل رسول شاہ صاحب رحمہ اللہ نے فرمایا تو انہوں پتہ ہی نہیں رہا اس نوجوان دا مقام کی ہے, اس احمد رضا دی شان کی ہے. مریدین ہاتھ جوڑ کے عرض کر دینے, اے پیر صاحب دسو تے صحیح نا اس نوجوان دا مقام کی ہے. فرمایا میرے مریدوں سن لو, جدو سید آل رسول اس دنیا تو جائے گا, رب دے حضور حاضر ہوئے گا, میرا رب پوچھے گا آل رسول 10 دنیا تو کی لے کے آئے, میں احمد رضا دا ہاتھ پکڑ کے کہاں گا احمد رضا لے کے آیا, میں احمد رضا لے کے آیا. یا رسول اعلیٰ حضرت حضرات دی بکار. اصل صرف غلامی دے نعرے مارے نے, غلامی لئی کوئی نہیں. میرے بلے شاہ فرماندے نے آج بھی کیتی جاندے ہو, لو بھی پیتی جاندے ہو, کھو کے مال یتیماں دا بھیج مسیتی جاندے ہو, پھٹ دلاں دے سیندے نہیں ٹوپیاں سیتی جاندے ہو, نفس تے چھری پھیر دے نہیں بکرے کیتی جاندے ہو, دسو تے سی بلے نوے کی کچھ کیتی جاندے ہو. غلامی رسول میں موت بھی قبول ہے, اپنا چہرہ حضور ورگا نہیں بنانا, پہلے اپنی صورت حضور ورگی بناؤ تاکہ پتہ چلے اطاعت مصطفیٰ کرنے والے لوگ بیٹھے. حضرات دی وقار توجہ کرنا میرے جملے آل. میں اس اعلیٰ حضرت عظیم البرکت دی گل تواڈے سامنے پیش کرنے لگا, جڑا اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین و ملت. حضرات دی وقار 4.5 سال دی عمر ہے, بچے تے کھیل دے نے نہ دی حضرات دی وقار انہاں عمرہ وچ, لیکن میرے امام دے کردار تو صدقے جائیے. آج اپنے تے اپنے رہ گئے, مخالف بھی ہوندیاں کتاباں وچوں اپنے مسئلے حل پہ کر دے نے, اور پھر کہن اتے مجبور ہو گئے نے کہ اعلیٰ حضرت ایک شخصیت دا نام نہیں, ایک فرد واحد دا نام نہیں. اگر محبت دا معیار ویکھنا ہوئے تے احمد رضا ویکھ لو, اگر عشق دا نکھار ویکھنا ہوئے احمد رضا ویکھ لو, حضور دا غلام ویکھنا ہوئے احمد رضا. 4.5 سال دی عمر. توجہ کرے جے بیٹے, میرے بچے بیٹھے ہو, میں اس تے فخر محسوس کرانگا کہ اس وقت بچیاں دے کھیلن دا ٹائم سی, لیکن یہ مسیت وچ آ گئے. کوشش کریا کرو بیٹا جس لئے ایسی مجلس وچ آؤ, وضو کر کے آیا کرو, پھر اللہ دا دین ساڑھے دلاں میں اترے گا, اللہ دے قرآن دا پیغام ساڑھے دلاں میں اترے گا. اللہ حضرت عظیم البرکت نے کپڑا جسے رکھیا نہ دی اتے ہاتھ رکھ لے. انہاں طائفوں وچ ایک عورت کہن لگی, ایک ایسا بچہ جس نے سطر دا لحاظ نہیں رکھیا, اکھاں دی حفاظت کر لئیے. اللہ حضرت نے پردہ بھی نہیں ہٹایا, اپنی زبان تو ارشاد فرمایا, اے عورتوں سن لو, سب تو پہلی چیز جو بہک دیئے وہ نگاہ بہک دیئے. نگاہ بہکے گی تے دل بہکے گا, دل بہکے گا تے دماغ بہکے گا, دماغ بہکے گا تے سطر بہکے گا. فرمایا میں او دی حفاظت کر لئیے, جدو او دی حفاظت کرانگا سمجھو پورے جسم دی حفاظت ہو جائے گی, پورے جسم دی حفاظت ہو جائے گی. آج نظریں بہک گئیاں, ساری رات میرا نوجوان موبائل دے اٹھے اپنی نظر نو ضائع کر دے پیا,
لیکن حضرات دی وقار کدے انہاں نظراں نال میرے مصطفیٰ دا